اتو وزیر لگنا ہے، کسے سفیر لگنا ہے، کسے مشیر لگنا ہے، تسا انسان ہٹ بنو اتو وزیر لگنا ہے۔ اور شیخ پھلا سادی کے ناکا تینو نہیں دسدا، شیکائی چاجی تک کالا میں، غریبہ تینو زندگی دی بھلائی چاہیے تک کالا میں، دہاڑی چھوڑ نعرے لا کمائی چاہیے تک کالا میں، اگر مریض مردہ پہ دوائی چاہیے تک کالا میں، آج تا راستے باندن پولیس دے پیر لگنا ہے، تسا انسان ہٹ بنجو اتھوں وزیر لگنا ہے۔ اور شیر سن سو کہ دہاڑی بند، دکانہ بند، علاقے دی شہرہ باندے، ادو نہ کہ ابے امنس دلہا باندے، عوامی ران ماں لگنے، عوامی گزرگاہ باندے، آجدہ دی مدرسہ کیا مسیطان دا بھی راہ باندے، کسے فرعون لگنا ہے یا دستگیر لگنا ہے، تسا انسان ہٹ بنو اتھوں وزیر لگنا ہے۔ اور سے سننا کہ جھنڈیاں لے کے بچے سائیں سڑکاں دے اتے کھڑدے پین، استقبال تے دے بچ پھل دھپاں تے سڑدے پین، یا تہذیب تے دی ہے یا تعلیم پڑھ دے پین، نمی صدی ترقی دیئے کہ جی پوڑی چڑھ دے پین، اقبال اوراں دے خواباں دی الٹ تعبیر لگنا ہے، تسا انسان ہٹ بنو اتھوں وزیر لگنا ہے۔ اور ایک منظر یاد آندا پے، سرکار عمر دے ہاتھے چے، مدینے تو فلسطین تائیں ہر شہر عمر دے ہاتھے چے، ایک منظر یاد آندا پے، سرکار عمر دے ہاتھے چے، مدینے تو فلسطین تائیں ہر شہر عمر دے ہاتھے چے، ہزاراں لکھاں فوجاں دی قطار عمر دے ہاتھے چے، مگر نوکر ہیڈا چیتے مہار عمر دے ہاتھے چے، مگر نوکر ہیڈا چیتے مہار عمر دے ہاتھے چے، تڑا تا کوئی نہ یا تھا جو راز امبیر لگنا ہے، تو سا انسان نو ہٹ بنو اتھوں وزیر لگنا ہے۔ جیڑا حق نہیں مندہ حیدر نو ایمان یقین تے نہیں آیا، جیڑا حق نہیں مندہ حیدر نو ایمان یقین تے نہیں آیا، عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا، جیڑا راز عمر دا منکر ہے او بشر جدین تے نہیں آیا، صدیق دا سچ مشکوک ہے تاں وقت سچ زمین تے نہیں آیا۔ سخی اپنے شیراں چو ہک بھیج دیو ہا، آخری شیر، سخی اپنے شیراں چو ہک بھیج دیو ہا، لسانی دلیراں چو ہک بھیج دیو ہا، روہنگیا مدینے تو کوئی دور کائے نہیں، انہاں 313 چو ہک بھیج دیو ہا۔